الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون رات دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگدا کوئی بیکار راتی جاگ دے پہ ماشاءاللہ اللہ جاندا مینوں تقریر بھولی پئی ہے 5 گھنٹے ہو گئے بیٹھے نو سلفی صاحب دی محبت اللہ دی محبت پھر سلفی صاحب دی محبت بیٹھے رات دا جاگنا بڑا اوکھا تے نہیں جاگدا کوئی بیکار راتی ایک جاگدا چور جو سانے ہوتے تے دوجا جاگدا رب دا طلبگار راتی او ویرو جدوں سارے سو جاندے ایکو جاگدائی پروردگار راتی ڈبے کا منہ پرا کر دو مہربانی تھوڑی اے جن کڈن ڈیا پرا کر دو ڈبے کا منہ پرا کرو آؤ جو ادھر آپ پڑھ کے پرا کر دو مختصر حمد و صلاۃ تو بعد 3 روزہ سالانہ کانفرنس شور کوٹ اور کچکوٹے محلے دی عظیم و شان اج آخری رات دی آخری نشست ہے یہ نہیں کہنا چاہیے سی اک پہ تھکے ضرور ہوں گے اکے نہیں انشاءاللہ کیونکہ قرآن حدیث تو بندہ اک نہیں سکتا تھک سکتا ہے بندہ سفر کر کے اک نہیں سکتا تے اللہ تعالیٰ تو انہوں سارے انہوں جزائے خیر عطا فرمائے اور میرے محترم اسٹیج تے علماء کرام تشریف فرمانے میرے فاضل بھائی ثاقب سرور ساکی صاحب حافظہ اللہ تعالی اور میرے محترم شیخ شاہد اقبال صاحب بھی تشریف فرمانے اور انشاءاللہ میرے تو متصل بعد سید سبتین شاہ نقوی صاحب انشاءاللہ انہاں دا خطاب عام ہون والا ہے اور اس مرکز دے خطیب محترم جناب عباس فروقی صاحب بھی تشریف رکھ دے نے کوئی ڈی لمبی چوڑی گفتگو نہیں آپ فرمان دے نے جڑا بندہ دنیا اندر تیاری کردہ نا آخرت دی تیاری یہ ہوئی کامیابی ہے آخرت دی تیاری ہی کامرانی نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان دے نے دنیا دے اندر نماز بھی آخرت دی تیاری ہے قرآن پڑھنا بھی آخرت دی تیاری ہے دعا کیجئے اللہ موت چنگی نصیب فرمائے اور یقینی بات ہے کئیاں نو موت آندی ہے فلماں ویندیاں کئیاں نو موت آندی ہے ڈرامے ویندیاں کئیاں نو موت آندی کنجر خانے ویندیاں انہوں کنی قسمت والی موت ہے جنہوں موت قرآن سنا دے آوے نماز پڑھ دے آوے کلمہ پڑھ دے آوے دعا کیجئے اللہ موت ایمان والی خاتمہ بالایمان والی نصیب فرمائے اور میری دعا ہے کہ میں جو کچھ بیان کرا 2-4 حدیثاں 2-3 پڑھا اللہ میرے سمیت سانو سارے انو عمل دی بھی توفیق عطا فرمائے میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے پیغمبر دے سینے تے قرآن آیا ہے
فرمایا یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون۔ کنا چ نہیں پینی چاہیے، تو استاد تا ہے میرے سونے سون سونا یہ کنا چ چیخ نہ پوے، بھاوے ادھر کر بھاوے ادھر کر۔ میرے پیغمبر فرماندے نے اللہ پاک نے قرآن اپنے پیغمبر دے سینے تے نازل کیتا ہے، فرمایا یا ایھا الذین آمنو، او ایمان والو، یا ایھا الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ، او لوگو ڈر جاؤ جویں اللہ کو ڈرن دا حق ہے۔ تے اگے اللہ فرماندے نے فرمایا ولا تموتن الا وانتم مسلمون۔ فرمایا لوگو دنیا تو جاؤ شرابی منہ لے کے نہ جاؤ، دنیا تو جاؤ زانی منہ لے کے نہ جاؤ، دنیا تو جاؤ بے نماز منہ لے کے نہ جاؤ۔ اللہ فرماندے نے الا وانتم مسلمون، اوے مومنو تانوں مسلمان موت آنی چاہیے۔ آؤ میرے پیغمبر فرماندے، ایک بندہ میرے پیغمبر نو پوچھدا ہے کہ سونیو عقل مند بندہ کون ہے؟ ساڈے نزدیک عقل مند او بندہ جدے کول مال بھی زیادہ، جدے کول دولت بھی زیادہ۔ آؤ عقل مند بندہ میرے پیغمبر نے کیڑا دسیا ہے، فرمایا اکثرهم للموت، اکثرهم للموت، اکثرهم للموت۔ عقل مند او بندہ ہے جڑا بندہ اپنے کفن دیا بندہ نو یاد رکھدا ہے، عقل مند بندہ ہے جڑا بندہ اپنی موت نو یاد رکھدا ہے، عقل مند او بندہ ہے جڑا بندہ اپنے مرنے نو یاد رکھدا ہے، عقل مند بندہ ہے جڑا بندہ اپنی موت تے اپنے کفن دیا بندہ نو یاد رکھدا ہے۔ ویکھدے نہیں جے موت آئی ہے اوتھے کپڑے ٹنگے دے ٹنگے ہی رہ گئے نے، موت آئی ہے سونے دکاناں کھلیاں دیاں کھلیاں رہ گئیاں، موت آئی ہے اوے سونے ماں روندی ہے تے روندی ہے تے روندی رہ جائے، موت آئی ہے باپ روندا ہے تے روندا رہ جائے، کیوں میرے رب دا فیصلہ ہے، فرمایا کل نفس ذائقۃ الموت، ہر نفس نے موت دا ذائقہ چکھنا دے۔ میرے سونے موت آنا کسے بندے دی توہین نہیں، موت آنا کسے نبی تے ولی دی توہین نہیں۔ آتے نو میں پیغمبر دی موت پاک دا تذکرہ سناواں، روایت صحیح البخاری دے اندر ہے، میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم دنیا چھوڑ کے جاندے پہنے، میرے پیغمبر تے ماں جی عائشہ رضی اللہ تعالیٰ نہ بیان فرماندیاں نے بین سحری و نہری، بھئی سبحان اللہ، بین سحری و نہری، اما فرماندیاں نے جدو سونے پیغمبر نے دنیا چھڑیے بین سحری و نہری، گھر بھی میرا سی تے گود بھی میری سی، اما فرماندیاں نے انج میرا ویر عبد الرحمن آیا تے دے خط دے اندر مسواک ہے، میرے نبی بار بار مسواک وال ویکھدے نے، انج محسوس ہوندا جویں سونا نبی مسواک کرنا چاہندے نے۔ اما شاہ فرماندیاں نے میں جلدی نال اپنے ویر عبد الرحمن کول مسواک پکڑیے، اللہ دے پیغمبر نو پکڑائیے، میرے پیغمبر نو کمزوری نہیں ہو گئی ہے، اللہ دے پیغمبر
کو مسواک بھی چٹھی نہیں گئی. اما فرماندیاں نے اللہ دے نبی نے مسواک مینوں پکڑائی ہے. اے شاہ مینوں مسواک چتھ کے اپنے دنداں دے نال دے. اما عائشہ رضی اللہ تعالی چتھ کے دیتی ہے. نبی پاک نے اسی طرح اپنے منہ دے اندر مسواک داخل کر لئیے. ماں جی عائشہ فرماندیاں نے اوے لوگو جتے اللہ نے مینوں ہور بھی بڑے بڑے احسان دیتے نے. اللہ نے میں عائشہ نمانی دیتے جاندیاں نبی پاک دے دنیا چھوڑ دیاں بھی احسان دے دیتا ہے. اللہ دے پیغمبر دا جاندیاں میں نمانی دا تے عائشہ دا لب بھی کٹھا کر دیتا ہے. اللہ دے پیغمبر ہن چہرہ آسماناں وال کیتا ہے. میرے نبی فرماندے نے الصلاۃ اے نماز میرے امتیو نماز دا خیال کرے دا جے. میرے نبی فرماندے نے اللہم اغفر لی ترا تو جو میرے وال کیج گئے اللہ مینوں معاف کر دے. او نبی جی دا بچپنا پا کے او نبی جی دی جوانی پا کے او نبی جی دی 63 سال تے 4 دن دی زندگی پا کے میرے نبی فرماندے نے یا اللہ مینوں معاف کر دے. تے اسی گناہاں دیاں وڈیاں وڈیاں پنڈاں چک کے کدی رب کول معافی منگی. اینا لمحہ 3 دن دا جلسہ ہویا ہے. سواد تے تا ہے نا کوئی بے نماز سی تے نمازی بن کے جاوے. کوئی 3 دن 10 بندیاں بھی داڑھی رکھی ہے. دعا کرو اللہ پاک ساڈی تبدیلی کر دے. آمین کہو. یہ ضروری نہیں کہ سٹیج لا لئیے کرسیاں لا لئیے اور ساؤنڈ لا لئیے تے جناب اشتہار چھپا دیئے تے ثواب ہو جائے گا تے جنت پہنچ جائیں گے. تبدیلی جب تک نہیں آئے گی حسد ساڑھے دلاں جب پریا پیا وے سانو جلسے کرا کے بعد ثواب لبے گا. اللہ جاندا ہے نمازاں وی 5 پڑھنے تے اپنے ویر نال بغض وی پکا رکھنے وا. نمازاں وی 5 نے. مولوی تو سڑن ڈے نے. اللہ معاف کرے ساڈے اندر ایسے موجود نہیں. میں عام گل کر رہا. ویکھ لو سٹیجاں دے حال جناب نمازی تو سڑن ڈے آئے. بھرا تو حسد کیتی جا رہی ہے تے دسو نمازاں دے فائدے مند ہون گیاں. میرے پیغمبر فرماندے نے جڑا بندہ دنیا اندر حقوق العباد دے اندر کمی کردا ہے او دی کوئی نماز قبول. جیڑا بندہ اپنے ویر دے نال تعلق قطع کلامی کر دیندا ہے. اے تے موضوع الگ میرے سونےو تے میرے پیغمبر اما فرماندیاں نے نبی پاک فرماندے نے عائشہ مینوں اٹھا کے بٹھا دیتا جائے. نبی پاک نہ بیٹھے نے نہ لیٹے نے بس درمیان دے اندر اتنی دیر نو اللہ دے پیغمبر چہرہ آسمان وال کیتا تے نال فرماندے نے اللہم بالرفیق اللہم بالرفیق الاعلی. لوگوں میں اپنے اللہ رب دیاں ملاقات اندر جا رہا ماں. اما فرماندیاں نے میں ویکھ دی پئیاں اللہ دے پیغمبر دی شہادت والی انگلی نو ویکھ دی پئیاں. ہن آہستہ اللہ دے پیغمبر دا ہاتھ زمین والانا شروع گیا ہے. میں انج کر کے نبی سونے دے سینہ مبارک تے اللہ دے نبی دا ہاتھ رکھ دیتا ہے. میں جلدی ہن اللہ دے نبی دے جسم دا وزن مبارک بھی میرے جسم تے آ پیا ہے. ماں جی فرماندیاں نے میں جلدی دے نال کال دے نال اللہ دے نبی نو 4 پائی تے لٹایا ہے. تے جدوں میں غور نال ویکھیا تے مینوں یقین ہو گیا عائشہ تیرے گھر دی رونقاں ٹر گئیاں نہیں. عائشہ اللہ دے نبی فوت ہو گئے. اللہ دے پیغمبر دنیا تو چلے گئے. ہائے سونیو اما فرماندیاں نے مینوں یقین ہو گیا کہ اج فاطمہ یتیم ہو گئی ہے. اللہ دے پیغمبر فوت ہو گئے. جڑے صحابہ اللہ دے نبی دے وضو دے قطرے زمین تے نہیں سن گرن دیندے. ماں جی دسو سونے نبی دا کی حال ہے. ماں جی فرماندیاں نے او صحابہ نبی دے جانسارو اللہ دے پیغمبر سانو یتیم کر
کے تے اپنے رب کول مدینے وچ ٹر گیا جے ہن پورے مدینے اندر کہرام مچ گیا اللہ دے پیغمبر دنیا تو چلے گئے ہن جناب علی ہن صحابہ دے درمیان اختلاف پیدا ہو گیا اللہ دے پیغمبر دی قبر مبارک کتے کھودی جائے ہن حضرت صدیق بولے رضی اللہ تعالی عنہ کہ میں اپنے نبی دی زبان وچ سنیا نبی جتھے فوت ہوندا ہے قبر وی اوتھے اودی کھودی جاندی ہے ہن ماں جی عائشہ صدیقہ دے حجرے اندر میرے نبی دی قبر نو کھودیا جا رہا ہے ہن صحابہ اندر اختلاف پیدا ہو گیا اللہ دے پیغمبر دی اللہ دے نبی دے جسم مبارک نو غسل دینا نے تے اللہ دے پیغمبر دے کپڑے اتارے جان کے نہ اتارے جان ہن صحابہ دے درمیان اے بڑی پریشانی آئی سونے پیغمبر دے کپڑے اتارے جان کے نہ اتارے جان اللہ نے قدرتی طور تے صحابہ کرام نو مدینے وچ نیند دے دیتی ہے تے میرے بھائی شفیق نو اٹھاؤ آل بھائی میرا سونا لمحہ پہ ہے بھائی شفیق موبائل تے نہیں سونا ادھر میرے حال میری تقریر تے نہیں سونا توجہ میرے بھائی شفیق نو بڑی محبت ہے اللہ پاک جزا دے آمین کہہ دے مولویوں نے دیسی مرغا کھواندا ہے آمین کہو توجہ میرے پیغمبر نے کہ صلاۃ و سلام دی قبر مبارک بھی کھودی اور صحابہ نو اللہ نے نیند دے دیتی ہے صحابہ نو اللہ اور اللہ پاک نے جناب صدیق نو اشارہ کیتا ہے اوے خبردار صدیق میرے نبی دے کپڑے نہ اتارے آجے انہاں کپڑے آتے میرے نبی نو غسل دے کے کفن دے دینا ہے دسن دا مقصد کی ہے اور سوڑے آیا ایوہ الذین آمنوا اتقوا اللہ ذرا اپنی بولیے جو زبان چیت پڑھ لو یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ حق تقاتہ ولا تموتن الا وانتم مسلمون دنیا تو جاؤ شرابی منہ لے کے نہ جاؤ اور میں روایت تواڈے سامنے پیغمبر دی پڑھن لگا فرمایا لولا ہم تدافنو میرے پیغمبر فرماندے نے اگر مینوں ڈر نہ ہوئے کہ تسی مردے قبراں وچ دفن کرنے کتے نہ چھڑ دو اگر مینوں اس چیز دا ڈر نہ ہوئے تسی اپنیاں میتاں قبر وچ دفن کرنیاں کتے نہ چھوڑ دو تے میرا دل کردا ہے کی دل کردا ہے میں اللہ کو میں دعا کراں لبدعوت اللہ میں اللہ کو دعا کراں کی دعا کراں لبدعوت اللہ ان یسمعکم من عذاب القبر ان یسمعکم من عذاب القبر میرا دل کردا ہے میں اللہ کو دعا کراں تے اللہ تانوں گندیاں بندیاں دے قبر دے عذاب دیاں آوازاں دنیا تے اپنے کنا دے نال سناوے تے پھر میں ڈر جانا وا کتے تسی قبر دے عذاب دیاں آوازاں دنیا تے سن لیاں تسی اپنیاں میتاں دفن کرنیاں نہ چھڑ دو دعا کرو اللہ پاک سانو موت ایمان والی نصیب فرمائے اور میرے پیغمبر تے نازل ہونے والا قرآن ہے فرمایا کل نفس ذائقۃ الموت ثم الینا ترجعون میرے پیغمبر فرماندے نے جان دیو جدو نیک بندے دی روح نو قبض کیتا جاندا ہے توجہ میرے اج بارش بھی ہو رہی ہے تے اللہ دے پیغمبر دیاں حدیثاں دی بھی بارش تے قرآن دی بھی توجہ میرے وال میرے پیغمبر فرماندے نے نیک بندے دے پیراں والا کے فرشتہ کھڑا ہو جاندا ہے کہندا یا ایتھا النفس المطمئنہ سبحان اللہ اوے پاک روح اج تیرے رب نے تینوں یاد کیتا ہی ارجعی الى ربکی راضیۃ مرضیہ اوے بندیا اج
تیرے رب نے تینوں یاد کیتا ہی او نمازاں پڑھن والیا یا ایتھا النفس المطمئنہ او قرآن پڑھن والیا یا ایتھا النفس المطمئنہ چل چل تیرے رب نے اج تینوں یاد کیتا ہی میرے پیغمبر فرماندے تے جدوں گندے بندے دی روح نو کڈیا جاندا ہے فرشتے جہنم دا گندا ٹاٹ لے کے تے دے پیراں ول کھڑے ہو جاندے نے تے کہندے نے یا ایتھا النفس الخبیثہ اوے خبیث روح خبیث جسم دے وچوں نکل گندی روح گندے جسم دے وچوں نکل پلیت روح پلیت جسم دے وچوں نکل تے میرے نبی فرماندے نے پھر گندے بندے دی روح جڑی ہے گندے بندے دی روح جسم وچ کمبن لگ جاندی ہے ہن روح کمبدی پئی ہے تے میرے پیغمبر فرماندے نے اللہ والوں حکم ہو جاندا ہے اس گندے بندے دی روح نو جلدی جلدی کڈنا شروع کر دتا جائے میرے اللہ میرے رب نے حکم دیتا ہے نا فرشتو اس گندے بندے دی جسم دی روح نو کڈن لگے دیر نہ لاؤ جلدی کرو کھچو اس ظالم نو ذلیل کرو کڈو روح تے میرے پیغمبر فرماندے نے فرشتے بندے تے پیراں ول آندے نے تے پیراں ول روح نو پکڑدے نے تے کڈنا شروع کر دیندے نے میرے نبی فرماندے نے روح نو ذلیل کر کے کڈیا جاندا ہے روح نو ذلت امیز شکل اندر کڈیا جاندا ہے میرے نبی فرماندے نے پھر جس بندے دی روح پیراں ولوں نکلدی گٹیاں وچوں روح نکلدی پنڈلیاں وچوں روح نکلدی گوڈیاں وچوں روح نکلدی لک وچوں جناب پٹاں تے لک وچوں روح نکلدی اللہ دا قرآن کہندا ہے بندے دی روح حلقوم دے اندر آ کے پھس جاندی ہے ایتھے تے میرے نبی فرماندے نے جدوں کو تہاڈا ویرا تے ہمشیرہ کوئی موت دے منہ تے پیا ہوے تے او دے واسطے ثابت قدمی دی دعا کریا کرو آپ فرماندے نے من کان آخر کلامہ لا الہ پڑھو لا الہ الا اللہ سبحان اللہ ذرا جاگو لا الہ الا اللہ فرمایا داخل الجنہ سبحان اللہ داخل الجنہ فرمایا ادھر بندے دی ماں رو رہی ہے تے بندے دا باپ بھی روندا پیا ہے میرے نبی فرماندے نے اے جان والا اپنے رب وال جاندا پیا ہے اپنی ماں نو چھوڑ کے تے اپنے رب وال جاندا پیا ہے میرے پیغمبر فرماندے نے ان دی جناب اکھاں بند ہوندیاں دل دی دھڑکن بند ہوندیاں ہتھاں دی حرکت بند ہوندیاں پیراں دی حرکت بند ہوندیاں اکھاں جاندیاں میٹدیاں میرے نبی فرماندے نے من کان آخر کلامہ لا الہ الا اللہ دخل الجنہ دخل الجنہ دخل الجنہ دخل الجنہ میرے نبی فرماندے نے اے دنیا تو جاندیاں نے آخری جملہ پڑھیا لا الہ الا اللہ سبحان اللہ لا الہ تہجد دا وقت تے رب کول دعا کر اللہ کلمے دی موت نصیب فرمائے اللہ سانو کلمے دی موت نصیب فرما یقین جانو لکھاں تے کروڑاں نال چنگی کلمے دی موت ہے اوے ارباں نال چنگی کلمے دی موت ہے میرے نبی فرماندے نے ادھروں روح نکلے ادھروں جسم نو روح بعد اندر چھڈے گی داخل الجنہ اللہ جنت دا داخلہ پہلے ہی عطا کر دے گا نیم موت دیا کے جدوں وگی لوکو وس دے کر ویران ہو گئے الو بول دن سنجیاں بیٹھکاں تے خالی بندیاں باج مکان ہو گئے اب ایک دن جے پچھلے سال دا واقعہ 23 محرم دا دن ہے بیگم کوٹ فضائل صحابہ
کانفرنس ایک جلسہ سجیا پہ آئے اس جناب جلسے دے اندر میں بھی اثر دباب نشست دے اندر بیان کیتا اتھے جناب ایک 3.5 دا عالم آیا قرآن پاک سنان واسطے آیا انج کر کے مولانا عبد المتین اصغر صاحب رحمت اللہ علیہ اسٹیج تے آئے نے تے رب دے قرآن دی ایت پڑھیے ان الذین یغضون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی تسی سارے آنے حضرت قاری صاحب دی دنیا تو جاندیاں دی کڑی ویکھیے تساں سارے آنے قاری عبد المتین دی موت دا منظر ویکھے آوے قاری صاحب نے قرآن پڑھیا اللہ فرماندے ہون گے اوے قاری عبد المتین اوے جاندیاں اج پڑھ لے قرآن جنہ تو پڑھ سکنا میں اج تیرا آخری اپنے پیراں تے تو جان کوئی نہیں لگا قاری صاحب نے پڑھیا میرے نبی دے صحابہ نے جڑے اپنی آوازاں نو نبی دی آواز تو چیاں نہیں ہون دیندے ادھر میرے ال دیکھو تے قاری صاحب اگے پڑھدے نے اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی کو سبحان اللہ میرے نبی دے صحابہ نے جنہ دے دلانو اللہ نے پرکھیا ہے اگے قاری صاحب پڑھ دے نے لہم مغفراتن پڑھو گا لہم مغفراتن حلے لہم مغفراتن و اجر نظیم زبان تے یہ تے قاری صاحب دی روح نکل گئی ہے او سوڑیا قرآن پڑھ دیا موت آئی ہے او سوڑیا قرآن دیو بندی بریلوی علماء رون لگ پیت رشکیتا ہائے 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 قاری عبد المتین دی جگہ تے اسی مر گئے خندے قرآن پڑھ دے ہائے ساڑی موت آن دی قاری عبد المتین دی جگہ تے اسی مرے خندے قرآن پڑھ دیا او سوڑیا وَلَا تَمُوتُنَّ إِلَّا وَأَنْتُمْ مُسْلِمُونَ دنیا تو جاؤ شرابی منہ لے کے نہ جاؤ بلکہ اللہ فرمان دینے تو ان مومن موت آنی چاہی دیئے ایک صحابی ہے میں مختصر کراں تے گل فٹافٹ مکائیے میرے نبی دا ایک صحابی ہے جی دا نام ہے سعد بن معاذ رضی اللہ تعالی عنہ غزوہ احزاب دے اندر سعد نو زخم لگ گیا تے سعد دا خون ہی نہیں پیا رکدا ادھر میرے نبی دنے میں اپنے سعد دا پتہ لین واسطے آندے رہ جاگ دے ہو کیوں جی جاگ دے پہ ہو جڑے پائی ستے نے انہوں نے ہاتھ لاؤ نہ تھوڑا جاگرنا ماشاءاللہ میں صحابی سونے نبی دی موت اور سونے نبی دی صحابی دی موت پاک دا ذکر ہے تو جو میرے ول آپ دیکھو او جنہوں چنگی موت ہوں دی او دے پیچھے چنگی زندگی ہوں دی ہے بولو دے پیچھے چنگی زندگی ہوں دی ہے سعد بن معاذ دا دینے بھی پتہ لین واسطے میرے نبی آمدے رہے رات نو بھی آمدے رہے ادھر سونے سونا میرے حل دیکھو میرے نبی دا وہ صحابی ہے اگر میرے پیغمبر نے کسے نال راز دی گل کرنی ہوندی سی تے صاحب دے نڑا کے کریا کر دے سن اج صاحب نو زخم لگے نے تے میرے نبی دا بھی دل چورو چور ہو گیا ہے جان دیو کہ بندہ کہ تہاڈا کوئی یار بیلی جدے نال تسی راز دی گل کر دیو وہ تے دنیا تے دے زخمی خالد دا انج دا بندر بڑھ گیا ہوے اللہ جاندا ہے جڑا بندے دا دل دا ٹکڑا ہوندا ہے بندے دا عزیز سجن ساتھی ہندائی ہو دی جناب غم دی خبر نہیں برداشت ہندی میرے نبی فنو سعد بن معاذ نے دیکھیا تے سعد بن معاذ رون لگ پیا آپ فرماتے نے سونے ساڑ ہوئے تگڑا ہوئے موت دے کڑ مومن تے ڈر دا کوئی نہیں کہندہ سونے محبوبہ من موت دے کڑ ڈر تے نہیں لگدا میں رون دا اس وجہ تو پیا من موت آ گئی تے منو اپنے نبی دا چہرہ دسنا بند ہو جانا مینوں اپنے سونے نبی دا چہرہ نہیں دسنا میرے نبی بھی رون لگ پیندے نے آخر موت فاصلے طے کر دی سعد بن معاذ دے دروازے تے آن پہنچی ہے ادھر میرے ول وکھیا جے روایت مسلم دے اندر ادھر نوریاں دا سردار ستے اسماناں نو چیردا ہویا میرے محمد کول آ گیا صلی اللہ علیہ وسلم مدینے وچ لتھ کے میرے نبی کو
کول آ گیا کہندا سونیا کچھ سنیا جے کچھ سنیا جے جبریل تو کی سنانا چاہنا وے اگے سونیا محبوبا اج اللہ دی دھرتی دے شہر تواڈے مدینے دے اندر ایک اللہ دا ولی فوت ہویا ہے ایک رب دا پیارا دنیا تو گیا وے جدا مر جانا اللہ نو اینا پسند لگا ہے اللہ نے اپنے ولی دے فوت ہون تے جنت دے اٹھے بوے کھول دیتے نے اللہ نے اسمانہ دے بھی کھول دیتے میرے نبی فرماندے نے پتہ کراں صحابہ نو پوچھیا کون تہاڈا ویر اج مدینے دے اندر فوت ہویا ہے اگے سونیا او تواڈے نال بہتا بہتا پیار کرن والا او تہاڈا سونا ساتھ دا جو فوت ہو گیا ہے میرے نبی رون لگ پے آپ نے صاف فرمایا اپنے ویر دا کفن دفن تے غسل دا انتظام کیتا جائے میرے نبی دے صحابہ نے غسل دیتا کفن دیتا سعد بن معاذ دی میت کندیاں تے صحابہ نے چک لئی ہے تے کہندے نے صحابہ سونے محبوب پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم جی اسی اپنے ویر سعد دا جنازہ تے چکیا ہویا ہے لیکن سعد دی میت دا تے وزن ہی کوئی نہیں سعد دی میت دا تے وزن ہی کوئی نہیں وزن ہی کوئی نہیں میرے نبی فرماندے نے سونے ہو سعد دی میت دا وزن تانوں کنج محسوس ہوے اللہ نو سعد دا مر جانا سعد دیاں نمازاں پڑھنیاں تے رب نو راضی کر کے رب ول جانا اللہ نو سعد دا اینا پیارا لگا ہے اللہ نے 70,000 توجہ اللہ نے 70,000 دی قطار دے اندر اسمانہ تو فرشتیاں دی جماعت کا قدر بدر بھیجی ہوئی ہے جڑی قطار بن کے زمین تے فرشتے نازل ہوئے نے جنہاں نے میرے ساتھ دا جنازہ چکیا ہوا ہے اوے میرے سونےو ساتھ دا جنازہ جا رہا ہے تے نال فرشتے جاندے پہنے سونےو دنیا تو جاؤ مومن منہ لے کے جاؤ آؤ سونےو میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم غزوہ خود دا واقعہ ہے میرے نبی علیہ السلام جنگ مک گئی ہے 70 دے قریب میرے نبی دے شہداء صحابہ شہید ہو گئے نے آپ کدی زندیاں نو ویکھ دے نے کدی شہداء دی جماعت نو ویکھ دے نے آپ فرماتے نے میرے صحابہ میں اپنے چچا امیر حمزہ نو لبدا پھرنا وا میرا چاچا نظر نہیں آ رہا پتہ کرو میرا چچا حمزہ کدھر چلا گیا ہے نہ شہداء اندر تے نہ زندے اندر نظر آندا ہے میرے نبی دا چچا کون چچا اوے شور کوٹیا آخری نشست اندر آن والے کانفرنس مولانا طاہر سلفی صاحب دی اللہ محنت قبول فرمائے ہن جناب نبی دے چچا حمزہ دا ایک رشتہ میرے نبی نال کوئی نہیں دورا تیرا رشتہ امیر حمزہ دا ایک تے میرے نبی دا چچا لگدا ہے دوجا میرے نبی دا دودھ دا ویر بھی لگدا دے تیجے نمبر تے میرے نبی دا ہم عمر یار بھی ہے میرے پیغمبر نے پتہ لگا پہاڑی دی اوٹ وچ چچا امیر حمزہ دا لاشا ملی ہے کی ویکھیا نک وی کوئی نہیں امیر حمزہ دا اکھاں وی کوئی نہیں امیر حمزہ دیاں نک وی کٹ دتا گیا چچا امیر حمزہ دا کان وی کٹ دتے گئے نے امیر حمزہ دے ہتھاں دے پورے وی کٹ دتے گئے امیر حمزہ دے اوے سونے ہو جیڑا نبی اپنیاں بیٹیاں دیاں طلاقاں تے نہ غمگین نہیں ہویا اپنے چچا دی جسم تے لاش دا مسئلہ ویکھیا تے میرے نبی دیاں اکھیاں ڈل پئیاں فرمایا ہے اوے ظالمو تسی میرے چچا دے نال کنا بڑا ظلم کیتا ہے اتنی دیر نو ایک بی بی پتہ لگا پردہ کر کے میرے نبی وال ٹری آ رہی ہے آپ نو پتہ لگا اے کون ہے میرے نبی دی پھپھو صفیہ رضی اللہ تعالیٰ عنہا جان دیو کہ پہنا اپنے اپراواں تو قربان ہو جاندیاں نے آج پہن نو پتہ لگا ہے میرا ویرا شہید ہو گیا ہے تے پہن آئی ہے تے میرے پیغمبر نے فرمایا نی پھپھو صفیہ پیچھے ہی ہٹ جا پیچھے ہی رہ اگے نہ آویں
اگے نہ آویں سونیا محبوبہ تسی میرے بھتیجے بھی جے تے تسی میرے نبی بھی جے کہو گے تے میں واپس مڑ جاواں گی تسی میرے تو چھوٹے بھی ہو تے بڑے بھی ہو سونیا جے اجازت دے تے میں اپنے بھرا دا منہ ہی ویکھ لواں اج میں ویکھنا چاہنی ہاں میرا ویرا اللہ دے راہ دے اندر اللہ تو جان دیندیاں ہویا کنج دا لگدا پیا ہے میرے نبی فرماندے نے آپ پھپھو صفیہ ہن سوچو ایک جناب منظر ذہن دے اندر رکھ کے جدو ایک غمگین بہن چلی ہوئے گی اپنے ویر دے لاشے تے میرے نبی ٹرے ہون گے میرے نبی ہنج کر کے کچھ لمحے میرے محبوب علیہ السلام میرے خمدہ دے جسم تے کھڑے ہنج کر کے جم چادر نو پراں ہٹایا بہن دی نگاہ ویر دے چہرے تے پئی ہے نک بھی کوئی نہیں نظر آندا پیا بھرا دا اکھاں بھی نظر نہیں آندیاں پیاں بھرا دیاں کان بھی کوئی نہیں نظر آندے پے بھرا دے او صفیہ نال پیچھے مڑ گئی ہے نبی دی پھپھی تے سیدہ میرے حمدہ دی بہنا نال پیچھے مڑی ہے تے نال رون لگ پئی ہے تے کہندی ہے سونیا محبوبہ جے تو مینوں اج رون تو منع نہ کیتا ہوندا تے اج ایک بہن اپنے پیر دے جسم تے انج بہن پاندی کہ رون دیاں مثالاں ہی قائم ہو جاندیاں میرے نبی علیہ السلام فرماندے نے لوکو پتہ جے میں اپنے ابو عبداللہ دا چہرہ تے ویکھیا ہی کوئی نہیں لیکن میں لوکاں دی زبان وچوں سنیا ہے کہ میرے ابو عبداللہ دا چہرہ میرے جناب میرے چچا امیر حمزہ دا چہرہ ملدا جلدا سی لیکن اج کافراں نے میرے کول میرے چاچے دا چہرہ بھی کھولیا ہے تے میرے ابو عبداللہ دا چہرہ بھی کھولیا ہے میرے پیغمبر محمد صلی اللہ علیہ وسلم انہاں دکھ دیکھیا لیکن گل مختصر تے گل لے ولا تموتن الا وانتم مسلمون دنیا تو جاؤ تے مومن موت لے کے جاؤ بولو دنیا تو جاؤ تے کیڑی موت آوے آؤ میں ابن ماجہ دی حدیث پڑھا شاہ جی آ گئے نا ابن ماجہ دی حدیث تو جو میرے وال آؤ میں باب الذکر موت دی حدیث پڑھ لگا وا میری اور تو سامنے پیر و مرشد محمد ذرا اچھی پڑھو صلی اللہ تے اسی اس پیغمبر علیہ السلام دیاں گلاں سنانے واں جنہاں دا نوری مکھڑا ویکھن نوں جنت دیاں ہوراں وی ترسدیاں نے سونے میرے پیغمبر علیہ السلام نے آخرت دا فکر دلان واسطے نماز دی پابندی کرائی ہے میرے نبی جاندیاں کی کیا سی الصلاۃ بولو کی کیا سی تے نبی پاک علیہ ادھر تے قرآن ادھر تے نبی سونے نے کیا نماز دا خیال کرو تے ادھر قرآن نے متنبہ کیتا ویل للمصلین فرمایا ویل نمازیاں واسطے ہلاکت نمازیاں واسطے کو مولوی جی دماغ ہی لیا قرآن پاک دے وچ اللہ فرماندے نے ویل نمازیاں واسطے تے ہونا چاہیے سی بے نمازیاں نو جہنم تے قرآن جنت نو اپنا نمازیاں نو جہنم نو کہہ رہے ہیں ہاں ہاں نبی پاک فرماندے نے تے رب دا قرآن کہندا ہے ایسے گندے بندے بھی ہون گے جڑے نمازی بندے نمازی جہنم نو جان گے جڑے نمازی ہون گے تے وہ بھی جہنم نو جان گے جے توجہ میرے وال کرو میں نا تانوں دسنا بھی او کیڑے نے علماء بیان کردے نے فرمایا الذین توجہ الذین هم عن صلاتهم ساہون فرمایا ویل نمازیاں واسطے ڈاکٹر صاحب ویل نمازیاں واسطے اونا نمازیاں واسطے ویل تے جہنم جڑے نمازاں ساؤن کر کے پڑھ دینے ہن فلماں دا بھی پتہ ڈرامیاں دا بھی پتہ ساڈے منڈیاں نوں اے نہیں پتہ بھی ساؤن کی چیز ہے تے کی بڑا ہے جڑے نمازاں پڑھ دینے تے ساؤن کر کے پڑھ دینے یعنی ضائع کر کے پڑھ دینے نمازاں نو سستی دے نال ضائع کر کے ادا کر دینے میں نا اللہ میرے عمرے تے لے گیا تے عمرے تو پہلا میں ایک تقریر کی تھی ملتان تو میں ملتان گیا تے اوتھے جناب میں نماز پڑھی اسٹیشن تے
تے اوتھے جناب میں گل سچی میں اگے بھی بڑیاں تھاواں تے سنائی ہے، اے آخرت دا ہی فکر ہے نا بھی نمازاں سیدھیاں کرو. سونے نے جاندیاں کی کیا سی صلاۃ بھی نماز سیدھی کرو، نماز پڑھیا جے. تے او جناب ایک بابا جی نماز پہ پڑھن میں کول کھڑا، ہن بزرگ نماز پہ پڑھدے نے تے میں اللہ دی سو فاتحہ پڑھی ہے تے بابے ہوراں نے 4 رکعتاں پڑھ لیاں نے. 4 رکعتاں میں فاتحہ پڑھی انہاں 4 رکعتاں. اللہ جاندا 100 دی سپیڈ تے رکھ کے ساڈے مسلمان نماز پڑھتے ہیں. ہاں ویکھ لو مسجداں دے اندر جا کے حال ویکھ لو، نہیں 100-150 دی سپیڈ تے نماز پڑھ. او ایہو جی نماز دا فائدہ کی ہے؟ ایں نال تے چنگا نہ ہی پڑھ تے چنگا ہے. سونےو نمازاں پھر اللہ دے قرآن نے کہا اللہ دے قرآن نے کہا قد افلح المؤمنون، مومن کامیاب ہو گئے. الذین هم فی صلاتهم خاشعون. فرمایا مومن کامیاب ہو گئے کیڑے؟ جڑے نمازاں دے اندر اللہ دا ڈر پیدا کردے نے تے ڈر اس نماز وچ ہوندا ہے جڑی نماز محمدی ہوندی ہے. بولو جڑی نماز، سارے بولو جڑی نماز، جڑی نماز گلا نہ کرو ادھر میرا دیکھو، جڑی نماز سلو کما رأیتمونی اصلی. اللہ جاندا ساڈے بھابیاں دے ساڈے چب نکلن والے ہوئے نے، ساڈے چب پیا نے سانو، اسی انہاں نوں کہنے مشرک تے آپ کی ہاں سی. نبی پاک فرماندے نے بین العبد و بین الکفر ترک الصلاۃ. او جنہیں نماز چھڈی مسلمان تے کافر دے درمیان بولو فرق کیندا ہے؟ جنہیں نماز نہیں پڑھی مشرک ہے، مشرک. تو یقین جانو ہن میں تانوں ایک ہور گل سنانا چاہنا. آخرت دی فکر ہی ہے نا، مینوں کہندے فکر آخرت کراؤ تے فکر آخرت اے ہی ہے کہ مولوی جی سنت دے مطابق کام کر. تے کئی مولوی تویز دیندے نے، تویز آ 5000 دا تویز ہے، آ 10000 دا تویز. اللہ جاندا میں کھڈیاں گیا واں تے کہ ساڈا بھابی مولوی 50000 دا تویز دیندا ہے، 50000 دا. تو میرے پیغمبر فرماتے نے جنہیں تعویذ دیتا ہے انہیں شرک کیتا ہے. بولو جنہیں تعویذ لکھیا دیتا انہیں کی کیتا ہے؟ تے ساڈے مولوی دیندے نے کوئی نہ. بولو تقوی دے ڈیپو تے کئی شیخ الحدیث لکھی جاندے نے. میں نہیں ڈردا حدیث سنا دیا، میرے کو گونگا شیطان نہیں پڑھیا جاندا. تے میں ایک جگہ تے ایک حدیث مسئلہ پیش کیتا تے وہ ایک مولوی چنگا پلا بزرگ ٹیپ مینوں آ کے لڑ پیا، کہندا مولوی سمیع اللہ ساجد تینوں کو عقل ہے وے کہ تینوں ہور مسئلہ کو نہیں ہوندا، تو تویز والا وچ. اور میں آخیا بابا جی بزرگو اے نبی دا فرمان ہے جنہیں تویز لکھے آئے انہیں شرک کیتا ہے، تے جنہیں قرآن والا تویز لکھے آئے انہیں چھوٹا شرک کیتا ہے. دعا کرو اللہ بیماری تو جان چھڑا دے. اچھی کہو آمین. میرے سونے ہو جڑا تویز میں تے جڑا مولوی تویز لکھدا میں تے نماز نہیں پڑھدا او مگر تہاڈا پتہ کوئی نہیں، میں میری تے نہیں ہوندی. جڑا بندہ سونے نبی دی گل نہیں مندا اسی اونوں مندے. بولو اونوں مندے. تے ساڈے مسلمان مومن بھرا ساڈے بھابی یقین جانو دل وچ بغض رکھی جان گے، نمازاں وی پڑھی جان گے، سکے ویر نال تعلق وی توڑی جان گے، نمازاں وی پڑھی جان گے، چگلیاں وی کری جان گے، نمازاں وی پڑھی جان گے، ایک دوسرے دا چگا وی لٹی جان گے، نمازاں وی پڑھی جان گے، حسد وی کری جان گے، بغض وی اللہ واسطے دا کیتی جان گے. تے میرے محبوب پیغمبر علیہ السلام فرماندے من احب للہ وعبد للہ ومنا للہ. میرے نبی فرماندے نے محبت کی تھی اللہ واسطے، جن نے نفرت کی تھی اللہ واسطے، جن نے بغض رکھے اللہ واسطے. فقط استکمل الایمان، اس بندے دا ایمان مکمل ہے. اپنی قبر نو یاد رکھ تے حسد نہ کریا کر، اپنی قبر نو یاد رکھ. تے یقین جانو کئی مولویاں نو میں مولویاں نو ویکھیا جے ٹٹیاں انگلاں نال سلام لیندے رہے. مولویو تہاڈا بھی محاسبہ ہونا ہے، ٹٹیاں اگڑا کے کر چھڑ دے. اللہ جاندا پچھلے دنوں میں گیا تے ایک بندے نے مینوں فون کر کے انہیں دکھ نال گل سنائی، کہندا مولوی جی ایک میں مولوی دا ٹائم لے آئے تے انہیں میرے کو تقریر کیتی ہے تے میں انہوں جفی پا کے گلا ملان لگا تے مولوی نے اج کر کے 2 فٹ دا ہاتھ اگے کر دیتا ہے، نہ تو مینوں نہیں مل سکدا. اوے اللہ دیا بندیا تیری کرتوت تے وے تو ملیا ہی کوئی نہیں. اوے عوام تے سامعین دا جناب خاص تے شوق ہوندا ہے میں مولوی سمیع اللہ
साजिद नूं सलाम लवा, सीने नाल सीना लगा के मिला, मौलाना बिनियामीन साहब नाल सलाम लवा, सीने नाल सीना मिला के मिला, हाफिज इब्तिसाम अलई ज़हीर साहब नाल सलाम लवा, सीने नाल सीना मिला के मिला, कारी हनीफ रब्बानी साहब नाल सलाम लवा, सीने नाल सीना मिलावा। ते जे असी 2 फुट दा हाथ कर दवांगे ते दसो बंदा को तकरीरां सुनेगा, वो बंदा जलसे नहीं सुनेगा, तकरीरां नहीं सुनेगा। हुण एक मेरे वीर ने मैनू गल सुनाई है, एक मौली साहब दियां केसां उन्हें रखियां सन, ओदियां तकरीरां ओ नौजवान बड़े खलूस नाल सुनिया करदा सी। ते मौलाना साहब नू बुलाया, मौली साहब ने उन्हें कहा जनाब मैं मौली साहब नाल सलाम भी लेना ते सीने नाल सीना मिला के जनाब मिलना भी है। ओ मौलाना साहब नू मिलने वास्ते गया है ते मौली साहब ने गिठ जिन्ना इंज करके हाथ अगे कर दिता, ना मैं तेन जफ्फी पा के सीने नाल सीना मिला के नहीं मिलना। ओए मौलवी जी जे तू सुनावे ते अवाम सुने ते फिर मेरी तेरी इज्जत है। ओए मौलवी जी जड़ा मालिक जुबान चलान ते कादर है, नू बंद करम ते भी कादर है। मौलवी जी जड़ा रब इज्जत देन ते कादर है, खो लैन ते भी कादर है। मौलवी जी जड़ा रब उत्ते पहुंचाण ते कादर है, तू ठां थले सुटण ते भी कादर है। मौलवी जी इंज ना कर सामीन नाल, मौलवी जी इंज ना कर अवाम नाल, आखिरत दा फिक्र कर ते अपने सामीन नाल प्यार कर। या अय्युहल्लज़ी एक वरियात पढ़ोगा, या अय्युहल्लज़ीना आमनु तकुल्लाह हक्का तुकातिही वला तमूतुन्ना इल्ला वअंतुम मुस्लिमून। ते मेरे पैगंबर रवायत सहीह बुखारी दे अंदर इब्ने माजा दे अंदर आंदी है, मेरे नबी अलैहि सलाम इधर मेरे अल वेखो, सुनियो मेरे अल वेखो, है तवज्जो माशाअल्लाह, और बोलो सुनो है तवज्जो। तो मैं नबी पाक दा एक फरमान अगे होर सुना दिया। नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाते ने ला यदखुलुल जन्नत कातिहुर रागिमिन, इधर मेरा देखो, मेरे नबी फरमाते ने रिश्तेदारियां तोड़न वाला बंदा कदी जन्नत विच नहीं जाएगा। बोलो रिश्तेदारियां तोड़न वाला बंदा जन्नत, इधर मेरे अल देखो, रिश्तेदारियां तोड़न वाला बंदा जन्नत च ते सके मामे नू नहीं बुलांदा, सके भरावां नू नहीं बुलांदा। आंदा ते कई इंज दे जालिम भी वेखे ने, सके अब्बे नू नहीं बुलांदे, सकी अम्मा नू नहीं बुलांदे। ते यकीन जानो मैं अगे भी गल बड़ियां जगह ते सुनाई है। मैं गुजरांवाले गया वां, एक मेरा वीर उन्हें बड़ा सोहना करके जनाब खाना पकाया, बड़ी सोहनी करके उन्हें जनाब महफिल कराई, मैं बयान कीता। जदों मैं गया भाई अमजद तोजो, ते जदों मैं गया वां उन्हें घर दे विच खाना पकाया, ते मैं कहा सोहणिया अम्मी अब्बू किथे, कहंदा मौलाना अम्मी अब्बू नूं अलग करके मकान पा के दिता। ते मैं कहा ओए मां नूं घरों कढ दिता, बाप नूं जन्नत नूं घरों कढ दिता, की वजह? कहंदा मौलाना मेरी अम्मी अब्बे नाल बनदी कोई नहीं, मेरी अम्मी अब्बे नाल ते जिदी मां बाप नाल नहीं बनदी, बोलो दी रब नाल भी नहीं बनदी, ओदी किसे नाल नहीं बनदी। जिन्हें मापियां नूं सताया उन्हें कदी सुख ना पाया, वद मां दे प्यार नालों किसे दा प्यार नहीं। ओए आखिरत दा फिक्र कर ते मापियां नाल सिला रहमी कर। इत्थे मैनू बुढ़े बाबे भी नजर आ रहे ने, जिन्हां दे मापियां नू फौत होया 20-20 ते 30-30 ते 40-40 साल दा अरसा दुनिया तो गुजर गया है, जिन्हां दियां यकीन जानो मावां दुनिया तो टुर गईयां। हुण मैं तुहानू पुछना चाहना मौलाना सोहणिओ बुजुर्गो, दसो तुहानू कदी मोई मां भी याद आई है कि नहीं आई? कदी फौत होया अब्बू भी याद आया कि नहीं आया? ते नहीं ते फिर दुआ करया कर, रब्बाना गफिर ली वाले वालिदैया। मां किथे वे कबर अंदर, बाप किथे वे कबर अंदर, औलाद किथे वे नमाज दे अंदर। ओए सोहणे मापियां दी गल आई है, हुण मापियां नू फौत होया अद्धी सदी दा अरसा दुनिया तो गुजर गया वे। हुण जनाब मां दी कबर ते पहुंचे है, पोते भी मौजूद ने ते दोते भी मौजूद ने, मां दी कबर ते बाप दी कबर ते पहुंचे है। ते कहंदा नी अम्मा प्यारी है, जदों मेरे कोल
پیسے آئے تے تو دنیا چھوڑ کے ٹر گئی. ابو پیاریا جدوں میرے کول پیسے آئے کروڑ پتی بنیا تے تو دنیا چھوڑ کے چلا گیا. اوے سونیا روندیاں اکھاں رہ جاندیاں نے پر موئیاں ماواں کدوں آندیاں نہیں. روندیاں اکھاں رہ جاندیاں نہیں پر موئے پرا پلا کدوں آندے نہیں. روندیاں اکھاں رہ جاندیاں نہیں کدوں موئیاں پیڑاں آندیاں نہیں. اکھاں روندیاں رہ جاندیاں نہیں پلا کدوں موئے ویرے آندے نہیں. اکھاں روندیاں رہ جاندیاں نہیں کدوں موئیاں بہناں آندیاں نہیں. ہائے ہائے تے میں کہاں ود ماں دے پیار نالوں کسے دا پیار نہیں. لوک ماں جیسا دنیا تے کوئی غم خار نہیں. او ماں ایک ایسی ہے عظیم ہستی لگے ماوا باج اپنی بیگانی بستی. لب جائے ماں جتھوں ایسا کوئی بازار نہیں. لوک ماں دے پیار جیا کسے دا پیار نہیں. ہاں ہندے دنیا تے لکھاں ساک لوگ پر نہیں جے ساک کوئی باپ دے ساک ورگا. اوے ہندے دنیا تے لکھاں ساک لوگ پر نہیں جے ساک کوئی ماں دے ساک ورگا. پتر زمانے دا پاویں ولی ہووے پر نہیں جے نیک ماں دے پیران دی خاک ورگا. سونےو آؤ نا اپنی آخرت دا فکر کریے. تیرا دوجا سامت نہ آوے تیرا دوجا سامت نہ آوے. او تو کیوں کرنا میری میری ہونا ایک دن خاک دی ڈیری ہے. اوے ہونا ایک دن خاک دی ڈیری ہے. تیرے اپنے دوست یاراں نے تیرے اپنے دوست یاراں نے او تینوں مٹی وچ دینا چھپا بندیا. تیرا دوجا سامت نہ آوے تیرا دوجا سامت نہ آوے. وآخر دعوانا الحمدللہ رب العالمین. دعا فرماؤ اللہ تعالی تمام دی محنت نو اپنی بارگاہ اندر قبول فرمائے اور تمام دیاں اللہ تعالی حاضریاں نو اپنی بارگاہ اندر منظور فرمائے. آ جڑے 5-6 گھنٹے میں بیٹھا اللہ تعالی میرا بیانہ بھی قبول فرمائے اللہ تہاڈا بھی قبول فرمائے. الحمدللہ رب العالمین والعاقبۃ للمتقین والصلاۃ والسلام علی سید المرسلین. اللهم صل على محمد وعلى ال محمد كما صليت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى ال محمد كما باركت على ابراهيم وعلى ال ابراهيم انك حميد مجيد. اے میرے مولا بیماراں نو صحت دائمہ نصیب فرما. اے اللہ اقبال واسطے اولاد دی دعا اللہ اولاد دے نورینہ عطا فرما. اے میرے مولا بیماراں نو شفا دائمہ عطا فرما. یا اللہ تین روزہ کانفرنس میری تیری ساڑی نجات دا سبب تے ذریعہ بنا. اے میرے مولا بے بساں دیاں بے بسیاں بے قراریاں دور فرما. اللہ سونیا میرا ایک بڑا پیارا ویر ہے دی نانی اماں فوت ہو گئی. اللہ اس نانی اماں دے درجے بلند فرما. یا اللہ ایتھے جنہ دیاں ماواں جنہ دے باپ فوت ہو گئے اللہ انہاں دی آخرت بہتر فرما. یا اللہ زندگی شان والی موت ایمان والی نصیب فرمانا. اے اللہ اس مرکزی مسجد انتظامیہ طاہر سلفی و دیگر اللہ جنہ میرے ویران نے 3 دن دا پروگرام بڑھایا سجایا آج اہتمام تے تکمیل تے پہنچے ہیں. اللہ ساڑیاں سارے آندیاں محنتاں اپنی بارگاہ اندر قبول فرما. یا اللہ جنہ دوستاں نے کھانے پکائے علماء دیاں خدمتاں اللہ سب دیاں محنتاں اپنی بارگاہ اندر قبول فرما. یا اللہ جنہ دے ماں باپ بیانا بائی فوت ہو گئے اللہ انہاں دی آخرت بہتر فرما. اللہ قبر دے عذاب کولو ڈر بڑا لگدائی اللہ تینو اپنے سونے ناواں دا واسطہ ہی سانو عذاب قبر تو محفوظ فرمانا. یا اللہ
جدو آخری آئے سالا پڑا لا الہ الا اللہ، اللہ سانو سارے انو موت کلمے والی نصیب فرما یا اللہ، سانو جنت اندر نبی پاک دا گوانڈی بنانا اللہ، قیامت والے دن نبی پاک دے خطوں سانو سارے انو جامع کوثر نصیب فرمانا اللہم اجرنا من النار یا اللہ، تہجد دا وقت تے مولا سی تیرے کول منگ دے پئی یا اللہ، چوڑیاں اڈ کر کے منگنے وا اللہم اجرنا من النار، اللہم اجرنا من النار، اللہم اجرنا من النار، اللہ سانو جہنم دی اگ تو نجات نصیب فرما ربنا آتنا فی الدنیا حسنۃ وفی الآخرۃ حسنۃ وقنا عذاب النار، اے اللہ میرے علامہ یزدانی دیاں قبراں منور فرما، اللہ میرے شیخ القرآن مناظر اسلام دیاں قبراں منور فرما، اے اللہ مولانا شریف الآبادی اللہ جننے بھی میری جماعت دے علماء حق فوت ہو گئے اللہ انہاں دیاں قبراں منور فرما یا اللہ، تیرے بندے سفید داڑیاں والے نماز عشاء ہون تک 5-7 گھنٹے بیٹھے رہی یا اللہ، تینوں اپنے سونے ناواں دا واسطہ ہی اللہ انہاں سوالیاں نو اج خالی نہ موڑی، خالی نہ اٹھن دئی اللہ، ساڈے چہریاں تے ہاتھ جاون تو پہلا پہلا سانو معافیاں نصیب فرما یا اللہ، سانو سارے نو ہنے بیٹھے بیٹھے معافیاں نصیب فرما یا اللہ، سانو پتہ ہے کہ ساڈے پلے کرتوت کوئی نہیں اللہ، سی گناہاں دے لبڑے ہوئے تے ہر طرح دے گناہ کر کر کے افے پے یا اللہ، سانو گناہاں دے لبڑیاں نو اپنی رحمت دے دامن دے اندر لے کے صاف کر دے یا اللہ، سانو سارے انو حج بیت اللہ بھی نصیب فرما اللہ، سونے مکہ المکرمہ مدینہ منورہ دیاں حاضریاں بھی نصیب فرما اللہ، مشکلاں ساریاں ساڈے اگے نے پروردگارا، تیرے اگے تے کوئی مشکل کوئی نہیں اللہ، میریاں ماواں بہناں بھی آئیاں اللہ، میریاں بچیاں، میرے نوجوان، میرے بزرگ سارے جوان بیٹھے رہ یا اللہ، 3 دن دی کانفرنس دا جے اختتام ہو گیا اللہ سونیا، پتہ نہیں آئندہ آنا نصیب ہوئے کہ نہ ہوئے، قسمت یا نصیب دے ملے اللہ، پتہ نہیں آنا نصیب ہونا ہے، آئندہ پروگرام آوے تے ساڑھے وچوں کو آوے تے کوئی نہ آوے یا اللہ، سانو سارے انو صحتاں ایمان والیاں لمبیاں دین والیاں نیکیاں کرن والیاں عطا فرما اے میرے مولا، جڑیاں میریاں بہناں، جڑیاں میریاں بیٹیاں اس مدرسے اندر پڑھ رہیاں نے اللہ، اس بہناں نو عالمہ بعاملہ بنا یا اللہ، جڑے میرے نوجوان بچے دین دا علم حاصل کر رہے اللہ، انہاں دی محنت نو قبول فرما، میرے محترم قاری تنویر صاحب بڑی محبت نال ٹیلی فون کر دے رہے کدوں آؤ گے اللہ، میں دعا کرنا اللہ قاری صاحب دی زندگی بھی دراز فرما، میرے محترم مولانا عباس فاروقی صاحب اللہ و دیگر کندہ کندہ نام لواں اللہ، میرے محترم بھائی میرے بھائی عبدالرحمان صاحب ظفر سی ڈی سینٹر والے و دیگر آجڑے میرے ویر ریکارڈنگ کر دے پہنے، اے بھی ایک جناب موقع دے نال ایک دین دا پیغام دین دا دنیا تے پہنچا رہے ہیں اللہ، انہاں سارے دیاں محنتاں قبول فرما یا اللہ، سانو سارے نو دنیا تے خاتمہ موت ایمان والی نصیب فرمانا اللہ، سانو کلمے دی موت نصیب فرمانا اللہ، جنت اندر نبی دا گواڑ چاہنے سبحان ربک رب العزت اما یصفون یا اللہ، کو بیمار آیا تے مولا سے تا نصیب فرما اللہم اشف مرضانا و مرض المسلمین، اللہم اشف مرضانا و مرض المسلمین، اللہم اشف مرضانا و مرض المسلمین، اذهب الباس رب الناس واشف انت شافی لا شفاء الا شفاؤک شفاء لا یغادر سقما اللہ، سونے ایتھے کوئی بیمار آیا ہے تے مولا بیماریاں
بیماریاں تو صحتاں نصیب فرما اللہ کوئی مرداں وچوں بیمار ہے کوئی عورتاں وچوں بیمار ہے اللہ میرے سمیت سانو ساریاں نو دنیا تے اپنی رحمت دے نال روحانی جسمانی بیماریاں تو شفاواں نصیب فرما یا اللہ علماء دی میرے سمیت اللہ سونیا ساڈا دن کتے گزر جاندا ای تے رات کتے گزر جاندی ہے اللہ پورے ملک اندر تیرے دین دی تبلیغ کر دے پھرنے ہاتھ بائیں تو نہ ٹڑان دے پھرنے سفر اندر اللہ صحبتاں برداشت سفر دے اندر نیند برداشت اللہ ساڈے علماء دا سفر کرنا دور دور تو آنا تبلیغ کرنا ساڈا دین واسطے جانا اپنی بارگاہ اندر قبول فرما اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انک حمید مجید اللہ وسدی بارش دے اندر میرے ویر اللہ شدت موسم دے اندر بیٹھے رہ اللہ میرے سمیت ساڈا ساریاں دا بہنا قبول فرما سبحان ربک رب العزت عما یصفون والسلام علی المرسلین والحمد للہ رب العالمین.